اچھی آواز نال اللہ احد دے ترانے پہ بول دینے تے فرمان دینے کہندہ امیہ تینوں مول لے آیا میں کہندہ امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نے کمے تائیں اناج کھوایا میں ہو گئے مومن اج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار داں نام محمد والا اے کال جے ٹھار داں نام محمد والا حضرت بلال آندے نے اوے امیہ سن لے پھر میں بلال دا بھی اعلان سن لے آندہ میں پوج پوج بت ساری عمری لنگ علی میں پوج پوج بت ساری عمری لنگ علی شکر خدا دا دولت میں وحدت دی پالئی پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا فرماندے نے ریت تے پتھراں اتے اے پھرن کسیٹ دے اے ریت تے پتھراں اتے استقامت سیدنا بلال دکھا رہے نے اے ریت تے پتھراں اتے کیوں ریت دے پتھراں اتے لٹا رہے نے بلال اپنا ہی کلمہ چھڑ جائے گا اپنے دین تو منہ پھیر لوے گا لیکن بلال پکے ہو گیا نے فرماندے نے ریت تے پتھراں اتے اے پھرن کسیٹ دے جسم دے داغ پہ گئے جی میں پھول نے چھیٹ دے درد مند پہ ویکھ کیویں اکھیاں میٹ دے ترس نہ کھاوے ہرگز ٹولا کفار دا اے نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا اللہ اللہ تائیں تے قرآن اعلان کر رہا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون کون سیدنا بلال نے ایسرا کلمہ پڑھے تے مارا کھادیاں نے اللہ نے پھر مقام کی عطا فرمایا فیصل مسجد والے ہو اللہ نے پھر مرتبہ کی عطا فرمایا نبی پاک معراج تے پہنچے نے آقا جنت دی سیر پہ کر دینے تے انج کسے بندے دے ٹرن دی آواز آ رہی ہے لیکن بندہ ہی نظر کوئی نہیں آ رہا آقا فرما دینے جبریل اے کیڑا بندہ جی دے چلن دی آواز ہوندی ہے تے آپ نظر ہی کوئی نہیں آ رہا حضرت جبریل فرماندے نے آقا سونےو تسی پریشان نہ ہوو اے تواڈا پیارا بلال ہے چلدا مکے دیاں گلیاں چے قدماں دی آواز رب دے جنت اندر آ رہی ہے رب دے جنت دے اندر جا رہی ہے اللہ نے کنا مقامی عطا فرمایا اجے بھی نہیں جے سمجھے آؤ توانو میں نبی دا ایک اور پروانے میں تعارف کرواواں حضرت خبیب بن ارت کہہ دے رضی اللہ تعالی 10 ہجری نبی پاک نے اپنے 10 نا صحابہ بھیجے نے 10 کاری کسے علاقے دی طرف بھیجے دے انہوں نے نا سوچیا رستے دے اندر ایک علاقہ آیا عامر بن حارث نامی ایک بندہ سی مکے دا بڑا چودھری جنگ بدر دے اندر انہوں قتل کر دیتا گیا جدو انہوں نے پتا چلیا نا کہ 10 کاری ایسرا فلانے علاقے کی طرف جا رہے ہیں انہوں نے راہ وچ انہوں نے 10 کاریاں نو پھڑ لیا اللہ اللہ
انہاں نے شہید کر دیتا ہے. 3 صحابی نہ پہاڑ تے چڑھ جاندے نے جنہاں وچ حضرت خبیب بن ارت بھی نے رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت خبیب بن ارت نال 2 ہو صحابی نے 2 ساتھی چڑھ جاندے نے تھلے بلاندے نے تے اے تینوں صحابی تھلے آ گئے نے. اللہ اللہ انہاں تیناں دے اندروں ایک نے ہمت کیتی جرت کیتی انہاں نال مقابلہ کریے لیکن او زیادہ سن انہاں نے تیر ماریا ایک نو شہید کر دیندے نے دوسرا جڑا اونوں وی قیدی بنا لیندے نے. حضرت خبیب بن ارت وی قیدی نے تے لے کے ٹر پیندے نے. مکے دے اندر بازار دے اندر پہنچے اکاس بازار سی بڑا ہی پرانا. اس بازار دے اندر حضرت خبیب بن ارت نال دوسرا ساتھی جیڑا انہاں نو فروخت کر دینے پہ ایک فروخت ادھر سیدنا یوسف علیہ السلام ہو رہے نے ایک مکے دا یوسف نبی دا پروانہ ہے ایدیاں بولیاں پیاں لگ دیاں نے ایک تے غلام بن جاندے دوسرے حارس دے جڑے پتر نے عامر ایسرا سامنے آ جاندے نے آندے نے اے تے ساڈے باپ دا دشمن ہے انہاں نے ساڈے باپ نو بدر دے میدان دے اندر قتل کیتا اسی تے گن گن کے بدلے لواں گے. حضرت خبیب بن ارت نو ایسرا قیدی بنا کے لے جاندے نے ایک جناب گھر دے اندر جیل دے اندر بند کر دیندے نے. اللہ اللہ بند کر کے تے چلے گیا نے کہن لگے آپ ہی خبیب نہ پانی ملے گا نہ روٹی ملے گی پیاسا ہی مر جائے گا اسی یہ دے قریب ہی کوئی نہیں ہوندے آ تو بڑے بڑے ولی ویکھے ہون گے پر جڑے نبی دے صحابی نے انہاں تو ود کے میں کنوں ولی اپنا مننا کیونکہ رب دا قرآن جو اعلان کر رہا ہے اللہ فرماندے نے جڑے میرے نبی دے صحابی کلمہ پڑھن والے نے انہاں تو ود کے کائنات دے اندر کوئی دنیا تے ولی نہیں ہو سکدا. جنیاں بھی قرآن دیاں ایتاں اولیاء تے نے ساریاں نبی دے صحابہ تے نے اللہ دا قرآن اعلان کر رہا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے انہاں مینوں راضی کیتا ہے میں انہاں تے راضی ہو گیا. کیتے اللہ اپنے نبی دے صحابہ دے بارے کہہ رہا ہے اے میرے او صحابی نے اے میرے نبی دے او پروانے نے وا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما. اللہ دا قرآن کہہ رہے ہیں میرے نبی دے صحابہ چل دے سن اپنی نظریں چکا کے چلیا کر دے راتاں انہاں دیاں قیام دے اندر گزر جاندیاں اگر کسی نہ گل کر دے سن بڑے پیار نال گلاں کریا کر دے سن. حضرت خبیب بن ارت نو بند کر دیندے نے ادھروں 1 مہینے تو بعد انج انہاں دروازہ کھولیا تے ویندے ہی رہ جاندے نے فیصل مسجد والے ویندے ہی رہ